ہاں، ہن میں چوری کیتا ای ایہنوں پبلک تے۔ ہاں، ہن چلے گی، ہن چلے گی۔ اوہ فیر ان لسٹڈ سی نا، ایہناں فیر آپاں دوویں کر سکدے۔ ہاں، نوٹیفکیشن وی آیا مینوں، نوٹیفکیشن وی آ گیا۔ ہے نا؟ کی ہے، پنجابی شوبز ناؤ لائیو؟ ہیں؟ آیا، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہاں نا، بسم اللہ تنزیل بھائی، اوہ ہویا ای نہیں پبلک۔ پہلا کمنٹ تنزیل بھائی دا آئی، بسم اللہ۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ سب توں پہلے سارے دوستاں نوں السلام علیکم۔ دنیا ناراض ہو گئی ہے، توں کیہڑا کلا دس یار، اسیں آپ ناراض ہوئے پھردے اپنے آپ نال۔ اینے سوالاں دے کداں جواب دینے یار، دس وی لوکاں نوں۔ اوہ جیویں بندہ کوئی گھر چ شرارت کر جاندا نا، تے 14ویں دا چاند، اوہ نہیں، اوہ بھرا بڑے بڑے ایتھے وعدے کردے نیں یار۔ 14ویں دا چند۔ ساڈے نال ایتھے کی کہندے ہوندے، کسے نال محبت کرنی سانوں مہنگی پے گئی ویسے۔ یورپ چ سیٹ ہو گیا منڈا سندیپ ٹھاکر۔ میں لو دل چلا گیا یورپ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہیں؟ ایویں، ایویں ای آ۔ سندیپ ٹھاکر کہندا یورپ چ سیٹ ہو گیا۔ ہلے سیٹ غریب ہونی اجے پہنچیا، اجے ہن تے سیٹ ہویا۔ گل اوہی ہو گئی نا، نہیں تے لا کے ہن ساڈا جانو نہیں بندا۔ ایویں ای، ایویں۔ اوہ نہیں، نہیں تنزیل بھائی، ایہہ گل انج دی کوئی نہیں یار۔ بس یار، وادھے گھاٹے زندگی چ نا بڑے ہوندے رہندے آ، کی کرے بندہ فیر۔ عبدالباسط ارسلان بھائی، میں وی ناراض ہاں تہاڈے نال۔ ہیں؟ یار، جدوں بندہ اپنے آپ نال، وعلیکم السلام، جدوں بندہ اپنے آپ نال ناراض ہووے تے فیر کسے دا کی کہنا، دس یار۔ اللہ دا شکر، عبدالباسط قصوری صاحب، تسی سناؤ، کی حال نیں، ٹھیک ہو؟ کہندا میں وی ناراض ہاں تہاڈے نال۔ اج بھائی جی زین العابدین دے کہندے، اج جناب عالی چلایا جے لائیو، ٹھیک ہے جی۔ تے زین نظر صحیح آ رہیا ویسے؟ بہترین، بہترین، بہترین۔ ہیں؟ بہترین، بہترین۔ چلو، ماشاءاللہ زبردست۔ لو جی، اج زین بھائی دے کہن دے اُتے جناب عالی لائیو چلا دتا جے۔ زین بھائی ماشاءاللہ نا تہاڈیاں دعاواں نال اٹلی پہنچ گئے نیں۔ ہاں جی، ہاں جی، حویلی آں جناب میں۔ تے اج زین صاحب نے کہیا جی لائیو بہہ کے نا، میں تہاڈے سارے ویراں نوں دسنا چاہنا کہ زین العابدین کتھے چلا گیا۔ نہ کوئی جنازے دی خبر، نہ کوئی ویاہ دا اعلان، بندہ غائب کتھے ہو گیا سیگا؟ لو جی زین صاحب، دسو تسی۔ پرانیاں ویڈیو دے اُتے نا بندے کمنٹ کردے نیں، "ویڈیو کیوں نہیں اپلوڈ کرتے، ارسلان بھائی کدھر ہیں، یہ وہ۔" میں چلو اک لائیو ہو جائے، نالے بندیاں نوں اپڈیٹ کر دئیے نا۔ ہیں؟ خیراں خبراں کہ نہیں؟ بھائی بے وفا تسی۔ حمزہ خان۔ نہیں، نہیں۔ یار، دیکھ لا۔ میں تینوں ایسے کر کے کہنا، عوام نے اعتراض بڑے کرنے آ۔ حالاتاں دے چنڈے ہوئے آں، ہور گل کوئی نہیں، اسیں بے وفا نہیں۔ سارے، ہیں؟ میں کہیا اسیں حالاتاں دے چنڈے ہوئے، اسیں بے وفا نہیں آں۔ ہاں، بس ایہہ نہیں نا لوکاں نوں سمجھ لگدی۔ ہائے ربا۔ Okay, okay, okay. واہ جی واہ، کیا بات ہے عبدالباسط قصوری صاحب۔ کہندا کوئی نہیں لوڑ بھاجی، رہن دیو اج وی۔ نہ یار، ناراض ہونے والی گل کوئی نہیں بھائی، تہاڈے ساریاں کول معافی آمین، آمین، آمین۔ خضر بھائی، بہت شکریہ۔ ہاں، او لو تنزیل صاحب فل ناراض ہو گئے نیں بھاجی، کہندے بند کر دیو لائیو وی تسی جناب۔ نہیں، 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 نہیں۔ شرما صاحب رات ہی ہے ایتھے، شرما صاحب رات ہے۔ اسیں ایڈے ویکھ لو چاہت نال اج لائیو آن کیتی اے۔ میں نا یار ولاگ بنایا وا منڈے دے فون چ تے میں ایدھر سینڈ کیتا اپنے موبائل چ۔ ساڈے نال تے بڑے بڑے وادھے گھاٹے ہو گئے بھائی۔ تے اوہ کل لاواں گا یار اوہ۔ ولاگ؟ ہاں، گھوڑی والا۔ نالے دسیا جے، دسیا جے دوستاں نوں وجہ کی ہے، ولاگ کیوں نہیں آندے؟ پہلے تے جانور شانور کوئی نہیں ہیگے، جانور تینوں پتہ رہ گئے تن چار جیہے، کوئی جانور نہ کوئی پرندے، گل بات۔ نشان تے لا کے غائب ہو گئے ہو۔ نہیں نہیں تنزیل بھائی، غائب نہیں ہوئے، کچھ پریشانیاں نیں، معاملہ سارے تہانوں پتہ دنیا نال نال نیں۔ کچھ منڈا ساڈے کول فون لے گیا منگ کے، اوہ لئیے دا جیہڑا عدیل، جیہنوں زوروں دتا سیگا۔ اوہ بھراوا میرا فون ہی گھٹ گیا، وچے میرے چینل، میری ہر چیز، لاگ ان، ہر چیز جیہڑی سی ایہناں دے وچ ہی سیگی۔ شادی تے لے کے گیا جی، میں شادی جانا۔ اودوں ایتھوں لے کے گیا تے اوہ چودھری صاحب کم پا گیا۔ ہاں جی، شکر اللہ دا، فیملی چ سارا کجھ ٹھیک ہے، ایہہ مالک دا بڑا کرم آ۔ بال بچے سارے جی، پریوار۔ بس کوئی ڈیرے شیرے دے حالات تے کجھ جیہڑے نیں نا، اپنی پریشانی بس۔ اللہ کرم کرے گا انشاءاللہ تعالیٰ، نوفل صاحب، سارا کجھ ٹھیک ہو جانا جے۔ کی کریے یار، میں تہانوں کاہدے ولاگ بنا کے دکھاواں، قسم اللہ دی بس۔ ہیں؟ تے کی کہندے آ یار، خالی کھڈے وکھائی جایا کراں ڈیلی ایہناں نوں۔ میری صلاح ہن میں اپنے ولاگ، نہیں نہیں، میری صلاح یار، میں جانوراں توں علاوہ نا میں اپنے ولاگ بنان لگ پواں۔ فون لے کے نا ہن اپنی ڈیلی روٹین، شغل میلہ، گپ شپ ذرا نال کوئی جانوراں دی، کوئی ڈیرے دی، کوئی کھبے سجے دی نا۔ ضروری نہیں کہ جانوراں دے بنانے آ یار، ہیں؟ بالکل۔ صحیح ہے، صحیح ہے۔ آہو، کوئی اٹیچ رہندا، نالے شغل میلہ رہندا۔ حالانکہ پہلاں کیہڑا بندہ یار جیہنوں پیسے آؤندے آ ماڑے لگدے؟ 70-80 ہزار، لکھ روپیہ آؤندا سی نا مہینے دا، ویہلے ہو کے بیٹھے آں، دل ہی نہیں کردا، کی کریے یار۔ کیا بات ہے۔ ہن باہر ٹھنڈ بڑی ہے، براق گھورا بعد چ، سویر نوں ہن ولاگ پے جانا انشاءاللہ۔ نہیں، براق اندر بنھیا، ٹھنڈ چ تھوڑی بنھیا، براندے بنھیا ہویا ایتھے اندر۔ اچھا جی۔ ہاں، آہو، بس ہن آپاں اپنے ولاگ شلاگ بنانے لگ پینے آ جناب۔ سانوں ویر چاہیدا۔ بس ٹھیک ہے بابا، ہن آپاں شغل میلہ لایا کرنا یار، جانور پرندیاں توں علاوہ وی نا انشاءاللہ تعالیٰ اپنا ذرا ڈیلی روٹین شین، ولاگ شلاگ ذرا نا کچھ شغل میلہ۔ تے اوہ آہستہ آہستہ نال نال فیر نظام بنانے یار۔ دن بڑا چنگا گزردا ہیگا ہن تے۔ بس ساری دیہاڑی کدی آہ سوچ تے کدی اوہ کر تے کدی آہ کر۔ جی جی، شمیر بھائی ویلکم ہو گیا جناب۔ شمیر بھائی، کی حال نیں؟ ٹھیک ہو نا؟ ایہہ خاص بندے نیں، اپنے خاص بندے نیں۔ ہاں تے ہور کہہ، ڈیلی رات نوں آ جایا کرو۔ ہائے، حمزہ خان کہندا، بھائی تسیں عادت پائی، انج نہ کرو، کلیاں بہہ کے رونے دی مینوں عادت لا جانی ہے، قسطاں والا پھکا پا جانی۔ ہن زین صاحب تہانوں بھائی دکھاؤن گے یورپاں دے ولاگ، اسیں تے تہانوں اوہی پاکستان دی شان۔ سر میں انڈیا سے دیکھ رہا ہوں آپ کی لائیو، بگ فین۔ بھائی اسیں تے تہانوں پاکستان ہی دکھا سکدے آں، زین صاحب تہانوں یورپ دیاں رونقاں دکھاؤن گے، اللہ دے حکم نال ذرا۔ انشاءاللہ، انشاءاللہ، بس کوئی نہیں، ہور جھٹ آ تے انشاءاللہ فیر اللہ دے دے گا فیاض بھائی، انشاءاللہ رب دے دے گا یار، کوئی نہیں، انشاءاللہ فیر آہستہ آہستہ نظام سارا سدھا کراں گے۔ آئے گا، آئے گا، فون وی آئے گا۔ ہاں جی، ہاں جی، تنزیل بھائی بڑے پرانے نیں جناب عالی، جدوں اپنے کول کچھ وی نہیں ہیگا نا، صرف اودوں دے تنزیل بھائی اپنے نال جناب جڑے نیں۔ کوئی چند اک بندے جیہڑے نیں نا، اوہ بھائی دی گل صحیح ہے کہ اوہ جانوراں نوں نہیں، سانوں ہی دیکھدے آ۔ جانوراں دے چینل تے ہور بتھیرے آ یار، لوکی تھوڑے لاؤندے ویڈیو، دس۔ ایویں، ایویں آ۔ ہیں؟ ایویں ہی، صحیح گل اے۔ اسیں چھوٹے مانانوالے سٹاپ توں کشان۔ کہاں سے ہو؟ Please reply. یار، ایہنوں ایہہ نہیں پتا سی کہ کتھوں دے۔ وعلیکم السلام۔ اسیں ہیگے آں فیصل آباد شہر دے۔ اسیں فیصل آباد، میں فیصل آباد توں آں تے زین العابدین صاحب اٹلی توں گل کر رہے بھائی تہاڈے نال۔ لے، لے، لے۔ فیصل آباد دے اسیں۔ براق صبح وکھاواں گے تہانوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں، انشاءاللہ تعالیٰ، اللہ خیر کرے۔ ہاں، صحیح گل آ۔ ویلے بتھیرے مل جاندے نیں، شیواں بتھیریاں لبھ جاندیاں نیں۔ میں تہانوں اج نا دل دی گل دسن لگا۔ جیہڑا اک نا بندے دا ہوندا نا اندرلا شوق، چاء، اوہ قسم اللہ دی مر ای گیا، پتا نہیں کی گل آئی اے۔ اور میں تے اگلے نے گھوڑے دی ویڈیو وی لا چھڈی سی ویچن نوں نا۔ آ جاؤ، آ جاؤ بھا جی، ست بسم اللہ۔ گوگل میپ کھولنا، پنجابی شوق چینل، اپنی لوکیشن نکل آؤنی اے۔ میں نے کہا بھائی ہم آپ کے چھوٹے مانانوالا سٹاپ دیکھ کے خوش ہیں، یورپ دیکھ دیکھ رج گئے ہیں پردیسی لوگ۔ اچھا، ایہہ وی کوئی بندہ یورپ دا ہی آ۔ ایہہ وی یورپ دا ہی آ۔ جی جی، خضر بھائی، انشاءاللہ صحت آ جیہڑی اے نا، اوہ انشاءاللہ خیال رکھاں گے۔ پہلے نالوں تے ماڑے موٹے ہو گئے آں لسے، لیکن چلو فیر ظاہری جیہی گل آ، اک اپنے گھر دی ہور گل ہوندی آ، باہر دی ہور گل ہوندی آ۔ باقی خیال خیول انشاءاللہ نال نال فیر رکھدے رہاں گے۔ کہندا، میں آپ کی ویڈیو تب سے دیکھتا ہوں جب آپ نے گھر میں ایک بھیڑیا رکھا ہوا تھا اور پولیس پکڑ کر لے گئی۔ اوئے ہوئے، تے پرانے بھیتی نیں فیر اپنے، ہیں؟ ایہہ تے پرانے بھیتی نیں۔ 4-5 سال ہو گئے، دیکھ لا۔ یار توں مختصر ای کہندا بھائی، جدوں تہاڈا ویاہ وی نہیں سی ہویا، میں تہاڈیاں اودوں دیاں ویڈیو ویکھدا۔ نہیں، پرانے بھیتی نیں میں کہیا۔ ہاں، اوہی گل اے نا۔ میرے ہی شہر کے ہو آپ بھی۔ ویرے، تسیں اپنی ہی ویڈیو بنا کے پا دیا کرو، بس تہاڈے درشن ہوندے رہن گے۔ جتندر بھائی، کی حال نیں؟ ٹھیک ٹھاک او؟ یار، ڈاگ لوکی دے لاگ دی کچھ چینل تے بنا کے کیسے دن انڈیا، اوہ چیز نہیں لبھ رہی۔ لیشز دے log the pick. I don't understand your feelings, your spelling and your language and your word. اوہ لیشز اوہ نہیں ہوندے یار، میرے خیال چ آہ جیہڑیاں لاک، اوہ پناں دے لاک ہے نا؟ اوہ نہیں کہندا ایتھوں مل رہی۔ اوہ بابا جی ایداں ای ہو سکدا جے تہاڈا کوئی، اسیں اودوں گردوارے گئے آں، میں یار اوہ وی ویڈیو بنا کے لیایا سیگا، میں فون چ میرے اوہ وی ویڈیو ہیگیاں ساریاں۔ اوہ اسیں ننکانہ صاحب گئے سی نا، زین گڈیاں دیکھن۔ اسیں واپسی تے اندر ای نہ جان دین بھائی، کہندے گردواریاں دے اندر نہیں تہانوں جان دینا۔ میں کہیا، ایہہ کداں نہیں جان دینا توں بھائی؟ نہیں جان دیندے آ۔ میں وی اک دفعہ گیا واں تے میرے کول شناختی کارڈ لیا تے پتہ نہیں کنا کچھ نہیں، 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 نہیں۔ اوہ ایہہ نہیں سی کہندا ہیگا۔ اوہ کہندا سیگا کہ تسیں اوہ دیو سانوں اپنے، کی ناں لیندے نیں یار، اللہ تیرا بھلا کرے۔ اوہ کی ہوندا یار، موبائل نہیں لے کے جانا کیمرے والا۔ ہاں، اوہ ویڈیو نہیں بنان دیندے، ویڈیو نہیں بنان دیندے۔ ہیں؟ ویڈیو نہیں بنان دیندے گردوارے دے اندر دی، نہ پکچر کھچن دیندے نیں۔ لے، تیرے بھرا نے تاں اوتھے دی بنا لئی جتھے ایہناں دی عبادت گاہ آ۔ یار، میں تہانوں دسن ڈیا واں، پولیس اوتھے ہوندی آ متعلقہ علاقے دی۔ میری گل سنو، گل سنو، تصویراں میرے کول وی پئیاں ہوئیاں وا، میں تہانوں بھیجاں گا۔ لیکن اوہ آہندے نیں بئی مطلب کہ تصویر ویڈیو بنا کے، اکثر کئی لوک ایتھوں پاکستان دے نا جا کے ویڈیو کال وی کردے نیں اوتھے، ڈاگ لیشز لاک دی فوٹو چاہیدی سانوں۔ اوہ جیہڑی اگے پن پاؤندے ہوندے، اوہدی گل کر رہے آں؟ ہاں نہ چ جواب دیو، میں تہانوں دس دینا۔ تے اوہ یار کی ناں لیندے نیں اپنا۔ اک منٹ، زین بھائی نوں اٹلی نے مولوی بنا دتا اے۔ اوہ کتھوں مولوی کداں بن گیا؟ کرا کے گیا سی تے پہلی شیو پٹی آ، تے 7 دن ہوئے، 8 دن پہنچے نہ ہوئے تے داڑھی شیو کرا کے گیا سی اجے۔ ایہناں نوں سٹ نا اپنیاں داڑھیاں والیاں فوٹو لا زین العابدین چینل دے شارٹس دے وچ، جیہڑیاں شیراں شوراں والیاں، چیک کرن، دیکھن، داڑھی مچھ چیک کرن ذرا۔ کوئی نہیں، کوئی نہیں۔ یار۔ تنزیل بھائی آہندے نیں، جب میں نے نوٹیفکیشن دیکھا تو میرا دماغ آؤٹ آف کنٹرول ہو گیا۔ او یار، بندہ واقعی بڑا پرانا۔ کہندا، میں آپ کو تب سے دیکھتا ہوں، تب آپ کے بال بھی بڑے ہوتے تھے اور عینک بھی ہوتی تھی۔ آپ نے بگھیاڑی ڈاگ ریسکیو کیا تھا جس کے پاؤں پہ زخم تھا۔ بالکل یار، صحیح گل کہندا۔ تے دل کردا ویرے وال رکھن نوں۔ ہن کہہ لا فرصت نہیں لبھی اجے کٹ کراؤن دی۔ نہیں تے وال ہن رکھ کے کی کرنے، نیانے والے ہو گئے یار۔ اوہ منڈے نے اگے گل، تین بچے تھے، ان کا شوق کروا دو، مہربانی ہوگی۔ بھراوا، اوہناں وچوں اک فیمیل بیمار ہو گئی کل دی، کالی جیہڑی، ڈرپ شرپ لوائی اج، ہن شامیں وی لا کے ہٹے آں اوہنوں میں۔ اوہدے آ کے تینوں کہیا نی فون توں پہلے میں لگا کرن، اوہنوں جھاتی مار لواں، جیندی اے۔ کمبل شمبل لپیٹ کے بھائی اوہنے اک سائیڈ تے اندر پایا ہویا۔ تے میل جیہڑا بچہ اک ٹھیک آ، تے اک میں اپنے ویر نے، ایداں ای محبت بنی اوہناں نال وی، یوٹیوب تے ویڈیو شیڈیو اپنیاں ویکھدے نیں کشمیر دے، اوہناں نوں کہا دبئی ہوندا آ۔ اوہ آیا، فیر اک اوہنوں میں گفٹ دے دتا بھائی۔ میں کہیا، جی، جی، اپنا ارشان بھائی، گیم ہی لگائی ہے، اٹلی کی گیم ہی لگائی ہے۔ کیہنے کمنٹ کیتا؟ اوہ ارشان ہی آ اوہ منڈا۔ اوہ خضر بھائی، تسیں آکھن ڈئے او کہ زندگی ختم ہو جاندی، شوق نہیں ختم ہوندا، اوہ گل تہاڈی صحیح اے۔ پر جدوں تسیں 50 ویڈیو موبائل وچ بنائیاں ہون نا ولاگ دیاں، تے موبائل وی جاندا لگے تے ویڈیو وی جاندیاں لگن، تے فیر شوق، اک بندہ اداس تے ہوندا نا، غصہ تے اک چڑھدا نا، اوہ فیر غصے وچ بندہ اک گل کہوے، اوہ اندروں وچارا اگلا بندہ ٹٹا ہوندا۔ آپ ولاگ کیوں نہیں بنا رہے؟ عمر بات کر رہا ہوں۔ اوہنے لکھنا سی مسقط سے، لکھیا ہویا وا مس خدمت سے، اوہنے مسقط لکھنا ہونا۔ ہاں، مسقط سے، مسقط سے، ہاں۔ کہندا میں بھائی تب سے دیکھ رہا ہوں بھائی، جب آپ 10 سال کے تھے۔ چودھری، توں وی جھوٹ والی ڈگری کر گیا، دس یار۔ نہ، نہ، ایڈی لمی نہ سٹو بابا جی، جیہڑی پھڑی جاوے۔ مل جائیں گے۔ ہاں، کیوں نہیں، کیوں نہیں۔ تسیں بھائی تنزیل ساڈے کول آؤنا وا کہ زین کول جانا، پہلے سانوں ایہہ دسو۔ اوہ گیم دی سٹوری بھراوا بڑی لمی آ، کوئی 8-9 مہینیاں چ جا کے پہنچے آں، دھکے ٹھڈے کھا کے۔ سنا دے سٹوری یار، کی ہو گیا دس، جے بندے نے تینوں نہیں، چلو نہیں، نہیں، دس دینے، دس دینے۔ ارشان بھائی، پونچھ تو میں تقریباً گیا تھا 23 دنوں کے اندر پولینڈ تک پہنچ گیا تھا۔ پولینڈ تک، پولینڈ وی یورپ وچ آندا نا، شینجن وچ۔ اوتھے فیر کلوز کیمپ لگ گیا سی، کلوز کیمپ 6 مہینیاں دا۔ اوہ فیر کلوز کیمپ کٹیا، کلوز کیمپ کٹ کے میں دسدا، زین نوں گل کر لین دے ذرا۔ بیلجیم، فرانس، فیر اٹلی پہنچے آں ہن۔ ہفتہ اک ہویا بس اٹلی پہنچے آں پچھلے دناں دے وچ ہی۔ میں منڈے دا کمنٹ پڑھ کے بولی آ تے میں تیرے منڈے دا کمنٹ پڑھ کے کہندا، بھائی جوس پلاؤ، پیپسی تو نہیں پیو گے۔ موسمی کا۔ نہیں، نہیں، موسمی والا نہیں، اوہ نوفل دا آ۔ اوہ نوفل دا آ۔ ولاگ میں کل اپلوڈ کراں گا۔ اپنے ہی ماں دی گل سچی۔ ایویں ہی، ایویں ہی، ایویں ہی، بس ایویں ہی۔ بس خضر بھائی، میں نا اگے زین العابدین نوں دس رہیا سی، میں کہیا یار، کی کہندے ہوندے نا، بندے دا نا یقین جیہا ہی اٹھ جاندا۔ ڈائیلاگ سناؤ، ڈائیلاگ۔ ہاں، کہندا موڑ نوں دو ہی نہیں شیواں پسند، اک پٹھ تے وار، اک یار مار۔ ساڈے نال بھین چ دوویں ہو گئے، ساڈے نال یار ماری وی ہو گئی، ساڈی پٹھ تے وار وی ہو گیا۔ دوویں پاسوں رگڑے گئے آں۔ آمین، آمین، آمین۔ جی، وعلیکم السلام صفدر بھائی، کی حال نیں؟ ٹھیک ٹھاک ہو؟ بس یار، بس بڑے مس ہیپ ہو گیا۔ میرا فون منڈا لے گیا گھروں یار۔ میرا ہر شے ڈیٹا شیٹاں دے وچ سیگا تے میں پرسوں چوتھ نا فیر ریکور کیتا۔ 2 ہفتے ہو گئے مینوں تے پریشانی دے وچ۔ تے اوہ اج فیر بلیک میل وکھرا کردا۔ چلایا وا۔ میں کہیا دیکھدے آں پتہ نہیں جے کیمرہ نظر وی کداں دا آندا، کہندا نہیں صحیح آ رہیا۔ میں ہیٹر سر تے لایا تے میں کہیا چلو ایہدی لائٹ پے گئی، نظر تے آئے گا کچھ نہ کچھ۔ بس ان شاء اللہ تعالیٰ ہن کوئی نظام بنا کے نا آہستہ آہستہ تے فیر شوق شروع کردے آں نال سٹارٹ۔ چیزاں چوزاں لیانے، نالے کوئی اپنے ولاگ شوگ بنایا کراں گے۔ ڈیلی کوئی شغل میلہ کراں گے یار۔ I D کے نمبر کی ہوندا؟ سٹی کدھر ہے؟ اس پہ بہت ٹریول کیا آپ دونوں نے۔ سمجھ لگی ہے؟ I D کے نمبر کی ہوندا؟ سٹی کدھر ہے؟ سمجھ نہیں لگی میرے نال۔ ہونڈا سٹی کدھر ہے؟ اس پہ بہت ٹریول کیا آپ دونوں نے۔ اچھا، زین بھائی کی آ گئے تے پچھوں ہونڈا سٹی وی چلی گئی۔ ہونڈا سٹی وی وک گئی تے کرولا وی وک گئی، بڑا کچھ ہو گیا، آئی فون we چلے گئے، رل گئے دس۔ رل گئے آں، رل گئے آں۔ اوہ کہندا رل وی گئے تے چس وی نہیں آئی۔ چلو رلے تے نہیں، اوہ کہندا چس بڑی آئی سانوں۔ آہو، آہو۔ بس خضر بھائی، اللہ کرم کرے گا جناب عالی، اللہ کرم کرے گا۔ آپ کو دیکھنا نصیب ہوا، سلامت رہیں۔ بس جناب صفدر بھائی، تہاڈیاں جناباں نیں جناب، مولا دا کرم آ بس۔ اچھا، آپ ولاگ کیوں نہیں بنا رہے؟ آپ ہر روز ہی بولتے ہیں کل لوڈ کروں گا۔ یار میں کی کراں دس؟ ہیں؟ میں نا کل ویڈیو بناواں گا، تسی ویکھ لئیو، تہانوں پتہ چل جائے گا میں ولاگ کیوں نہیں لا رہیا۔ اپنی گھوڑی وی اللہ نوں پیاری ہو گئی آ۔ اچھا، اوہ بھائی جیہڑا گل کرن ڈیا نا، اوہ I D کے، اوہ ہونڈا سٹی دا جیہڑا نمبر پلیٹ سیگا، اوہ I D کے 8413 سیگا۔ ہاں، اوہنے تاں ہی لکھیا کہ ہونڈا سٹی، اس نے بہت ٹریول کیتا۔ ہاں، اوہ سیل کر دتی گڈی نے۔ سیل کر دی بھائی، میں ادھر آیا تھا تو پیچھے سے سیل کر دی تھی۔ بس ایسے ہی ہے خضر بھائی، یہ چیزیں انسان میرا نام لے دو۔ میں وی ویچ دتی گڈی گڈی، گڈی ویچ دتی، گھوڑا لے لیا، گھوڑا پسند آ گیا، بس کی کریے فیر؟ ہیں؟ ماشاءاللہ جی، مزمل جٹ بھائی دا بڑا سوہنا کمنٹ آیا، کہندا، ماں صدقے جاوے میرے سوہنے ویر۔ کیا بات ہے بھائی۔ زین بھائی کے پاس ہونڈا سٹی تھی، اس کا نمبر I D کے سے۔ اوہ تہاڈی گل سچ ہوئی گئی جیہڑی تسی آہندے ساجے کہ بندے بڑی بڑی بریکی دے نال ولاگ ویکھدے نیں، ہیں؟ ہاں جی، ہاں جی۔ آہ دیکھ نا، آہ تنزیل بھائی دے کمنٹ توں تھلے وی نا، اتار چڑھاؤ زندگی میرا حصہ آ، تے یہ جو موڑ زندگی میں آتے ہیں، ان سے واضح ہو جاتا ہے سجن کون تے دشمن کون۔ بس نا۔ باقی ایہہ گل ویکھی اے کہ گل پتہ کی آ، ساڈا چودھری دل صاف اے نا، سانوں لگدا دنیا ساری چنگی آ۔ ساری چنگی۔ ایویں ہی صحیح گل اے۔ آ زین العابدین تہاڈے سامنے اس گل دا گواہ جے، ایہنے میرے کول آؤنا، ولاگ بناؤنے، جداں گلاں، جیہڑیاں گلاں چینل دیاں چلاؤن دیاں، کرن دیاں، ایہنوں میں جداں میں دسیاں نا، ایداں کدی کوئی بندہ نہیں دسدا۔ مخلص ہو کے۔ ہاں، کدی ایہہ نہیں سی سوچیا، ٹھیک اے، حالانکہ اسیں اکو کالونی چ رہنے والے، کرن والے آں۔ صرف کی ساڈی سلام دعا ذرا ولاگ شوگ توں شروع ہوئی۔ کدی نہیں سوچیا کہ یار ایہنوں چیز دساں گے، کراں گے، نہیں۔ ہمیشہ ایہہ سوچیا یار جیہنے وی کرنا آ، اپنا محنت نال کرنا، مگر جیہڑا ساڈے کول ساڈا حق بندا دسن دا۔ تے اج تک کسے بندے توں میں پیسے وی نہیں لئے۔ زین، تینوں پتا پچھے جیہے اک منڈا آیا سی، اوہ بھائی 30,000 روپیہ دتا سی اوہناں نے پروموشن دا۔ مینوں کہندا، اوہدا بھائی سی نا باہر، مینوں کہندا، "تسیں نا کنے پیسے لوو گے؟" اوہ مینوں موبائل لے کے دینا۔ میں کہیا، "یار، میں ایہنوں کی کہاں؟" میں کہیا، "بھائی، 30,000 روپیہ۔" اوہنے بھائی اگلے نے میرے اکاؤنٹ چ کرا تا۔ میں کہیا، "یار، ایہہ کم ای بڑا سوکھا۔ اسیں لوکاں نوں فری دسدے رہے بٹھا بٹھا کے ایتھے ہیں۔" بھائی یار، بندہ ای چودھری پروموشن دے پیسے لیندا جی۔ طلحہ غوری وی لیندا۔ ہر بندہ ای بھائی پیسے لیندا۔ سر، رانی نہیں رکھیا سی، ملکہ سیگا، باقی پنجابی چ رانی ہوندا۔ ہاں جی، ہاں جی۔ ریسنٹلی 10 دسمبر والے دن میری برتھ ڈے سیگی، 10 دسمبر دا ای مینوں تحفہ اوہ ملیا کہ چھڈ گلاں دے۔ اوئے ہوئے ہوئے، چلو کوئی نہیں۔ اوہ آ گئے شہریار بٹ ولاگ والا، ایہی سیگا، ایہی سیگا، ایہی سیگا۔ آہ پہلا بندہ چودھری جیہنے سانوں پیسے دتے تے جیہنے لے لئے تے اسیں اج تک کسے بندے کول نہ پیسے لئے تے نہ سانوں کدے کسے دتے۔ فیر وی ایہہ بندہ ویکھ لو تھلے گواہ جے، جداں اوہنوں سمجھایا، بٹھایا کیتا، میں کہندا ایداں چودھری کوئی وی نہیں کردا۔ لوک صرف پروموشن کر دیندے، دس دیندے، چھڈ دیندے، نہیں۔ ساڈی ایہی کوشش ہوندی یار، جیہڑا ساڈے ہتھوں گیا نا، کل نوں کوئی بندہ محنت کرے گا، کرے گا، اوہدا کوئی نظام چلے گا۔ اچھا، لرننگ سکاؤٹ کہندا وہ کیک والا بندہ، اوہ وی میں ولاگ اپلوڈ کیتا سیگا، کیک دکھایا سیگا اودن یار۔ ولاگ میرے بڑے سیگے، اجے میرے تن چار پنج ولاگ بنے، میں کہیا چلو ہن آہستہ آہستہ کردا آں۔ کہ کاکا روٹی کھادی؟ ثم آمین خضر بھائی، آمین ثم آمین۔ ہاں جی، آمین، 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 آمین۔ نہیں، نہیں، مہربانی۔ انشاءاللہ شروع کرنا زیرو توں۔ کہندا زیرو توں شروع ہون والا بندہ کدی نہیں ڈگدا، ٹھیک ہے، کیونکہ زیرو توں تھلے فقرہ ای کوئی نہیں نا ہوندا۔ تے میں یقین کر، جدوں وی کدی ویڈیو اپلوڈ کردا نا میں، حالانکہ انے دن بعد ویڈیو، عوام دے کمنٹ پڑھ کے مینوں انی کو خوشی ہوئی نا۔ ہیں، مینوں قسم اللہ دی، نہ کوئی پیسیاں دا لالچ اے۔ مینوں پیسیاں دا ہووے، میں ڈیلی بونگی بنا بنا کے، مار مار کے 10-12 منٹ دا ولاگ لا لاں۔ ہیں؟ ہاں، ہاں۔ اک منٹ، اوکے۔ سر ارشیان ڈی کے صاحب، میرے کول ہیگا سر ایہدا اپنا کی کہندے طلحہ غوری والی ویڈیو مینوں ملی سیگی، مینوں دوستاں نے بھیجیا سیگا، میں اوہنوں سیو وی کیتی آ۔ میں جدوں گھوڑا لیا وا تے میں چنگی اوہدی منڈ پٹی سیگی، فیر میں کہیا دوبارہ کسے دن ویڈیو بنا کے لاواں گا ساری ایڈٹ کر کے۔ اوہ گل پتا کی، آپاں تے لائیو بہہ کے کردے آں، بھاویں کوئی ریکارڈ کر کے مینوں بھیج دیو۔ مسلی مسلی ہوندا جے، گل میری یاد رکھیو۔ نسلی بندہ نسلی ہوندا وا، بدنسلا بدنسلا ای ہوندا آ۔ سانوں کسے دا کوئی بھار نہیں، سدھیاں گلاں۔ ایہنوں ویچن لگیاں تے مینوں منڈیاں نے، اوہ وی میرے محبت کرن والے تے ویکھدے نا، جنہاں نوں اوہنے گانہہ دتا، اوہناں نے اوہدی ایسی ماں گڑھی آ کہ جانور دی ماں نوں ایسا گڑھدے آ نا کہ چھڈ گلاں دے۔ مسلی نے گڑھیا، ایہنے کڑی ہووے نے لیا ای ویوآں دی خاطر سیگا، دے دے کے اوہدی ماں ماری پہلے، ایڈا چنگا کتا نہیں دتا، ٹھیک اے، تے اوہ ایہنے اوہدی ماں ایسی گڑھی جیویں گڑھن دا حق ہوندا۔ دوجا ایہنے اپنا کی ناں لیندے آ، اوہ جنہاں نوں گانہہ دتا آ، جیہڑی اوہناں نے گڑھی، اوہناں نے چودھری اوہدے زخم ہوئے کتے دے، تے اوہ ویڈیو بنا رہیا ایکٹنگ کر کے، "اوئے اوئے، پیچھے ہو جا، پیچھے، اوئے ایسے ہو جا، ایسے ہو جائے گا یار، نہ کر، کبوتر پکڑ لیا، یہ کر لیا۔" مینوں منڈے نے لنک بھیجیا اوہدا، قسم اللہ دی، کتا کاہدا تے اوہناں نے بلا بنا دتا، چھوٹا جیہا بلونگڑا کر دتا۔ اوہ اک ہے نہیں ایتھے یوٹیوب تے اوہ جیہنے شیر رکھیا، اوئے ہوئے ہوئے، کیا ظلم کیتا یار اوہ بندے نے۔ صحیح گل آ، اوہنے چودھری اپنا مزمل بھائی، مچھاں آ جان گیاں، گھر دی کھیتی اے، دوبارہ فیر آ جان گیاں، ایہہ کیہڑی گل آ؟ کجھ دناں بعد مچھاں آن گیاں، فیر تہانوں وکھاواں گے۔ مچھاں تسیں زین العابدین، میرے حصے دیاں رکھ لیاں۔ زین العابدین ٹک ٹاک دی ویڈیو تے ویکھو، تسیں زین العابدین دی ویڈیو ویکھو۔ ایہناں اصل تے ٹریول کرنا جیہڑیاں مچھاں رکھیاں، جیہڑی داڑھی رکھی دی تے ہن جدوں یورپ وڑنا سیگا تے فیر یورپ والی شکل وی تے بنانی پینی سی نا۔ بنانی سی نا۔ آہ رج دا جلوس ای کڈھ دتا، قسم اللہ دی، مینوں بڑا دکھ ہویا اوہدی ویڈیو ویکھ کے۔ ایہناں بھین چوداں لوکاں نے نا پیسیاں دی خاطر، شیواں دے لالچ دی خاطر، صرف کی ویڈیو دے ویوز لین دی خاطر۔ ایہنے تے اینی ڈنڈ نہیں پٹی جنا اوہناں نے کیتا ہیگا۔ آہو۔ یار، ماڑی گل آ، عوام نا شوق نوں، شوق گھٹ تے پیسے دی نظر توں بہتا یار، مینوں نہیں پتا۔ بہت غلط کردی آ۔ مینوں نہیں پتا بندہ لائیو ویکھدا ہونا کہ نہیں۔ اپنا کہ محبت کرنا بندہ ویڈیو دیکھدا۔ آواز نہیں آ رہی، آواز نہیں آ رہی تہاڈی۔ سپیکر توں ہتھ چکو۔ سپیکر آ گئی یار۔ اچھا۔ کی آ، ٹھیک آ۔ مینوں اوہناں نے بھائی ہونا، بھائی رابطہ کیتا، ارسلان بھائی کی حال نیں، ٹھیک ٹھاک او جناب؟ ہن تے تہاڈے کول ویکھو کیج وی خالی اے تے جانور ویڈیو شیڈیو نہیں بنا رہے تے جانور شانور نہیں رکھ رہے، کی کر رہے؟ میں کہیا یار اگے اینے پیسے لائے آ تے تیرے نال جا کے ٹونی لیا سی، اودوں توں وی نال ای گیا سی نا، کنے پیسے لائے؟ جدن بھیڑیا لیا اودن وی توں نال گیا، ہیں؟ نال ای سیگا، نال ای سیگا، نال ای سیگا۔ یقین کر شیر دے بچیاں جنے پیسے تے اسیں اونج ای ضائع کر چھڈے۔ تے اوہ ہن گل ایہہ آ کہ جدوں چودھری بندے دی وی بس ہو جاندی آ، تے ایہنے اپنا، اوہ بھائی نے مینوں کہیا کہ ارسلان بھائی تسیں شروع کرو شوق، تسیں کیج ریڈی کرو، تہاڈے کول اینے کیج پئے، میں تہانوں کیج ریڈی کرن دے پیسے وی دینا، ٹھیک اے، جانور وی لینا، میرا شوق آ بولی دا۔ آپ میں پردیس چ آں۔ اوہناں کہیا جی آپ میں پردیس چ آں، میں کتا وی تہانوں، میں کہیا یار بولی نہیں رکھنا، بولی مہنگا بڑا، بولی ظاہری گل ہن ایس ٹائم بولی دا بچہ ای لکھ لکھ روپے دا چنگا بولی جیہڑا۔ ماڑی شے آپاں کدی رکھی نہیں۔ اوہ کہندا جی میں تہانوں ڈاگ وی لے کے دیواں گا، ایہدا خرچہ وی دیواں گا۔ جے میں کتے سال دو سال بعد آیا، مہینہ ڈیڑھ، تے میں اپنا شوق پورا کر کے تے فیر تہاڈے کول ای آ۔ تہاڈے کول ای۔ بھائی جی، سوہنا بچہ لگ رہے آ۔ اوہ نہیں، سوہنے پہلے ای سیگا۔ یورپ دی بھائی ایہہ تصویر آ۔ میں تے ارسلان بھائی نوں آہنا ہوناں بئی یورپ آئے او تے خط خُط وی نہ کرایا جے تے وال وی نہ کٹایا جے تے سوہنے لگن لگ پو گے۔ نیک اوہدی تے ایڈا وڈا زخم سی، ڈبل سائز ڈاگ نال فائٹ کرا دتی۔ او یار، ویو لین دی خاطر ہوندے آ۔ لڑائی والی ویڈیو نوں ویو بہت پیندا، تسیں لوک پسند بہت کردے میرا ویر ویڈیو نوں، سانوں وی پتا اس گل دا۔ میں وی لانا سی، سب توں زیادہ ویو ای اس ویڈیو نوں پیندا جس ویڈیو چ لڑائی ہووے، ٹھیک آ۔ ایویں، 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 ایویں۔ قریشی بھائی ٹھیک ہے، اللہ کا شکر، آپ سنائیں کیسے ہیں؟ تے اوہ بھائی جی، اوہ لوک ویکھدے ایہنوں آ۔ کروائی نہیں گیم اس توں بعد کوئی، میرے جان توں بعد؟ آ لے، آ سن بندے دا کمنٹ پڑھ۔ بھائی آپ ٹھیک کہہ رہے ہیں، طلحہ غوری پیسوں کے لیے کرتا ہے، پھر مکافات عمل میں اس کے چار چینل بند ہو گئی ہو۔ اوئے ہوئے، بہت وڈی گل کر گیا، پوائنٹ پھڑ گیا منڈا۔ ہاں۔ بھائی، اوہ ایسے چینل بند ہو گئے؟ بند ہو گئے، بند ہو گئے۔ سٹرائیکاں بہت آئیاں یار، خون دیاں ویڈیو لاندا رہیا، میں تے ہن ویکھی نہیں۔ میں تہانوں نا، میں تہانوں دیکھ لا دسن لگا، میں تہانوں دسن لگا، دیکھ لو منافقت دی حد کی ہوندی اے نا۔ اسیں دیکھ لا ایہنوں کتا دتا، ٹھیک آ، 70-80 ہزار دا میرا ہس کے وک جانا سیگا۔ ایہنوں 40 ہزار دا کتا دتا، ایہنے اودوں ویڈیو چ کہیا میں 45 ہزار دا لیا سی۔ زین العابدین دے سامنے ایہنے مینوں کیش پیمنٹ دتی سی۔ بالکل ایویں۔ اوہ وی اسیں جا کے، میں تے پیسے پہلے دینا آں۔ پٹرول پلیوں پوایا، روٹی پلیوں کھادی، سارا کجھ کیتا، ٹھیک آ۔ اسیں حالانکہ کوئی گل بات نہیں کیتی۔ اسیں کہیا کوئی نہیں، چلو ساڈے چار ویو آ جان گے، سانوں اینا ای بڑا۔ ایہہ چینل میں سٹرائیک آئی ہیں بہت۔ مینوں نا اوہنے، میں فائدہ ہوؤگا کہ چلو تیرے ذریعے ساڈی پروموشن ہو جائے گی۔ اوہنے بابا جی پروموشن نہیں ساڈی کیتی۔ اگوں مینوں کہندا، یار میں اک بندے کول 1.5 لکھ روپیہ لے کے اوہدی پروموشن کیتی سی، ڈیلی اوہدا دو چار واری ذکر کردا سی ویڈیو چ، یہ وہ، تے میرے سٹرائیک آ گئی۔ میں کہیا ایداں سٹرائیک تھوڑی آندی اے۔ ایہناں دے سٹرائیکاں بھائی تاں آؤندیاں وا، ایہہ فائٹ دے سین وکھا دیندے آ، ایسیاں چیزاں دکھا دیندے آ، ٹھیک اے، کہ اوہناں دے وچ آ کے نا اپنا جیہڑا کمیونٹی گائیڈ لائن آ، بڑی سٹرکٹ ہیگی آ۔ بھائی طلحہ غوری نے لے لوے بھائی اپنا فیم جیہڑا اوہنے واپس لینا آ۔ کتا وی تاں دتا نا سستا سی اوہنوں، کیہڑا نہیں دتا دس۔ ہن سانوں وی سمجھ لگ گئی اے، سوشل میڈیا دی دنیا وا، جتھے تک کم ہووے اگلے نوں اونا کو چلنا چاہیدا۔ ایویں، ایویں، ایویں ای آ۔ ہیں؟ ایویں ای، ایویں ای، صحیح گل اے۔ اچھا، نہیں، اگلوں پتا کی کہندا ویڈیو دے وچ، اوہنے اوتھے ذکر کیتا سی کہ او جی اگلیاں نے سانوں کہندا بڑا احسان کر کے کتا دتا۔ ہیں؟ بھئی دس، میرے کول تے تیرا نمبر ای نہیں سی ہیگا۔ نہ میں تینوں کدی رابطہ کیتا، نہ میں تینوں کدی میسج کیتا۔ آپ ای مینوں میسج کیتا ایہنے، آپ ای میرے نال رابطہ۔ میرا نمبر تے نیٹ تے ہر بندے کول ہیگا آ۔ ایویں، تے ایہنے فیر مینوں اپنا نا۔ اچھا جی بھائی، آپ کے پاس، کمنٹ پڑھ دیں، دفع مار یار۔ طلحہ بھائی ولاگ، ڈاگ، بلی ڈاگ لینے گیا ہے۔ بھائی، آپ کے پاس کتنے ڈاگز رہ گئے ہیں اب؟ اپنے کول دو فیمیلاں نیں گلٹیر دیاں، اک جوڑا اوہی، کی ناں اے، رومن تے مینوں، چار تے اک اپنا دو چھوٹے بچے نیں، پنج چھ کتے نیں بس۔ میں آپ کو چکوال سے دیکھ رہا ہوں۔ چکوال والے بندیاں نال اساں بہت ناراض آں بھئی، سردیاں گزری گئیاں نیں، کسے بندے مونگفلی نہ بھیجی۔ کسے بندے، اساں سرگودھے آلیاں نال وی ناراض آں، بس سرگودھے دے مالٹے کونوں کھوائے، اساں یورپاں چ آ کے اپنے مالٹے لئے نیں، تہانوں کھانے بھائی جی۔ ایہہ ویکھو نا، لے کے گیا سی، بھیج دینا تھا نا۔ جواب دو۔ تو بھائی اس سے واپس لے کے 80 کا بیچ دینا تھا، جواب دو۔ مینوں بھیجدا ویچنا تے میں ویچدا، میں ایہنوں کیوں کہندا کہ جا کے بھائی مینوں کتا دے دے توں؟ میں تے اودوں دی ویڈیو مینوں تے کسے نے بعد چ بھیجی، تہانوں پتہ میں تے روٹین والا یوٹیوب تے ہے ای نہیں سی۔ اس کا 40 میں بھی نہیں بک رہا تھا۔ مینوں نہیں پتہ، مینوں کہندا تے سہی میں ویچنا وا۔ مینوں کہندا میں ویچنا آ۔ دیکھو، جیہنے چیز ویچنی ہوندی، مینوں لوک بھیجدے نہیں ہیگے۔ او بھائی، گل ایہہ آ کہ ساڈا وی چنگا وک جانا سیگا، مگر سانوں تے مہینہ ڈیڑھ محنت کرنی پینی سی۔ جدن اسیں کتا دے کے آئے سیگے، ازین گواہ وا، کتے نوں ماڑی ششکار دیں سی، کتا اڈ اڈ بندیاں نوں پیندا سی۔ ایہناں اتے چھڈ چھڈ کے، کھلا پھیر پھیر کے، کرا کرا کے نا، کتے رکھن دا طریقہ ہوندا وا۔ خالی ایہہ نہیں ہیگا تسیں رکھ کے دو روٹیاں پا تیاں تے ایہنوں بس صحیح آ، ادھا کلو ددھ پا تا سویر شام۔ ویرے، ساڈا فائدہ ہو جانا سیگا۔ ٹھیک اے، ساڈا فائدہ جیہڑا نا، اسیں 40,000 دا کہندا سدھا سدھا فائدہ، ساڈا فائدہ ہو جانا سیگا۔ میرے اگے ناں تے لیندا بھائی کہ میں ویچنا آ۔ مینوں ویڈیو بھیجدا، تصویر بھیجدا، میں نہ لیندا، میں نہ لیندا، میں نہ ویچدا، فیر کہندا وی کہ بھائی ایہنے واپس وی نہیں لیا۔ جو اپنے بھیجا تھا وہ مر گیا، بہت دکھ۔ اوہ کداں مر گیا یار؟ ایڈا چنگا بچہ سی، دس۔ اوہ سیم ایہدے اگے راجو ورگا بننا سی، چنگا بھلا صحت مند بچہ سیگا۔ میں نے کہندا خان صاحب تسیں آپ کو واپس بھیج دے، نہیں تے گل کردا نا کہ یار میں ویچنا وا، اسیں اپنے حساب نال بھائی اوہنوں کول لے لیندے، پیسے دیندے، کتا لے لیندے، ایہہ کیہڑی گل سیگی؟ میں ایہی گل کرن لگا واں، آہندا وی ہن اوہی بندیاں نوں تے نہیں نا دوبارہ ویڈیو چ لیانا۔ کوئی چیز مختلف ہووے، بندے وی نویں ہون، اگے ہور کسے بندے نوں ٹوری۔ ہاں۔ نہیں، نہیں، دیکھو، ساڈا شوق دے نال نال بھائی ساڈا پروفیشن وی آ، ساڈا کم وی آ، ساڈا شوق وی آ۔ پہلے میرا شوق سیگا، بعد چ میں اپنے کہندا نا شوق نوں ای کم بنا لیا، ٹھیک اے۔ تے اوہ گل ایہہ، میرا اک ذکر کردا، مینوں ویڈیو بھیجدا، بھائی میں سیل کرنا، اسیں پیسے دے کے لینا، کیہڑا اللہ واسطے لینا ہیگا۔ علی بھائی، سارے مر گئے ڈاگ پرانے جنے وی سیگے۔ ہاں جی، ہاں جی، ماشاءاللہ، سب شکر اے اللہ دا، ٹھیک ٹھاک نیں بچے، ماشاءاللہ، ہن تے تکڑے نیں، صحت مند نیں، اللہ دا شکر اے جی۔ ہن تے ماشاءاللہ چھوٹی بیٹی وی گلاں باتاں کرن لگ پئی، اللہ خیر کرے۔ تنزیل بھائی the message آیا نا، نیانیاں نوں نہیں سناؤ۔ ہادی وی ٹھیک آ، اج آیا سی ہادی۔ گھڑ سواری کرن آیا سی، بس لے کے لیٹ ہو گیا وچارا، اج مغرب the time ہو گیا سی۔ میں کہیا ہن تے گھوڑے نوں نا دانا شانا پا تا، ہن صبح سہی۔ صبح سہی۔ کہندا، میں بچپن سے آپ کو دیکھ رہا ہوں، تب داڑھی بھی نہیں آئی تھی۔ اخیر کر گیا یار وی بندہ نا۔ گھوڑا نہیں بولا کیا؟ خضر بھائی، جے اپنے نال ہوئی ہووے نا، کسے ہور دے نال ہووے اونج، فیر بندہ سمجھ سکدا اگلے دا درد۔ ہاں جی، اوہ گھوڑا سیل کر دتا جی۔ آہ کی کہندا، بس جو تہاڈے نال ہوئی اے، کدھر بھائی دا میں کہیا، بس جو تہاڈے نال ہوئی، اوہ ساڈے نال بندے وسا کے ماردے نیں، ایداں ای آ جی۔ آپ سیل کر رہے تھے، دے دتا اوہ میں۔ بھائی ولاگز کیوں نہیں آ رہا، آپ کے ولاگ نہیں آ رہے۔ مرزا صاحب کتھے گیا؟ اوہ کہندا ایتھے ای آ جناب، اسیں کتھے جانا؟ مٹھائی ادھار۔ جی، جی۔ اوہ کاہدی؟ کھلاواں گے تہانوں، روٹی وی کھلاواں گے، کیہڑی گل آ یار؟ خدمت دا موقع دو، ہیں؟ گھوڑا وچھیرا ویچ دتا، وچھیری اللہ نوں پیاری ہو گئی، ہن صرف اک چٹا گھوڑا رہندا آ۔ اللہ ایہنوں تندرستی دیوے، بس ایہنے شوق ودھاؤنا ہن۔ ڈاکٹر صاحب کدھر غائب ہو گئے؟ اچھا، ادھر آ۔ ایتھے ہی آں جناب، اک پرانا بندہ۔ حسین، میں نا روٹی کھادی اے شام دی۔ آہ کی ناں لیندے نیں یار، تے ویلے نا دوپہر دی روٹی نئیں کھادی، صبح دا ناشتہ کیتا ہیگا۔ اچھا، تسیں شام دی گل کیتی، مینوں ہاسا آ گیا۔ آہو، اوہ روٹی کھادی تے میں کہیا جنا مینوں بھکھ لگن لگ پئی۔ کوئی نئیں، کوئی نئیں، دکان کھلی ہونی۔ کی ٹائم ہویا بھلا اپنا؟ ٹائم ویکھ کی ہے؟ ٹائم ہو گیا، ایتھے تے وج گئے نیں رات دے 7، کنے ہوندے نیں؟ 7:15۔ ایتھے تے 7:15 ہو گئے نیں، پاکستان 11:15 ہو گئے نیں۔ بالکل، اوہ میں تاں پچھیا نئیں دوبارہ نا اوہناں نوں کہ اوہ ہیگی اے کہ مر گئی اے۔ میں کہندا نہ کرو وی یار، اسیں تروڑی ماری دس۔ اچانک ہی ڈھلی ہوئی اے تے ڈاکٹر نوں بلایا، ڈرپاں شرپاں وی لوائیاں آ۔ سپیشل ڈاکٹر گھوڑیاں والا سدیا، جدوں پہلے وی سدیا، پریگننسی چیک کرائی، اودوں خالی نکلی اے۔ تے اوہنے کہیا اپنا نا ایہنوں مسئلہ بن گیا بند دا۔ تے اوہنے چیک وی کیتی رات، ڈرپاں شرپاں لا کے بالکل ٹھیک سیگی۔ صبح دیکھی آ تے اپنا اللہ نوں پیاری ہو گئی راتوں رات ہی۔ ہن میری ویڈیو اڑ گئی اے کہ نئیں؟ ہاں، ہن صحیح ہو گئی، ہن صحیح ہو گئی۔ سارے انتظار ہوندا اے۔ میرا ویر آیا کرن گے۔ نئیں، ساڈے جیہیاں ملدے۔ دوبارہ عید کے لیے ریڈی ہوئی ہے دعا، ہمیشہ بھائی کے شکر گزار ہیں۔ جی جی، اللہ پاک تہاڈا شوق سلامت رکھے جناب۔ صفدر بھائی نے سانوں گفٹ بیمار لیاندا تے بیمار ہو گئی سی، ڈرپاں شرپاں پڑیاں۔ یار میں بڑی کوشش کیتی، مگر جو رب نوں منظور سیگا، نئیں بچ سکی یار۔ ہتھ منگے تے ایہہ بازو حاضر کر دیندا اے۔ او نا نا، اپنا خضر بھائی، ایموشنل کریے سانوں اگے ہی۔ تے دعا چ دسیو جی اوہ تہاڈا۔ چینی کہ چیز؟ کئی بندے آہندے نیں چینی رکھنی چاہیدی، کئی بندے آہندے نیں چیز رکھنی آ۔ بھائی آہندا چیز۔ یار اسیں ڈاکٹر نوں بلایا سیگا اپنا، کی کہندے ہیگے آ، اوہنے چیک کیتا۔ چینی والی گل مینوں اک ہور بڑے سیانے بندے نے آکھی سی، چینی والی گل وی۔ ہاں، چینی، چینی، بالکل، بالکل۔ چینی قریشی بھائی، بالکل۔ یار اوہنے چیک کیتا نا ہتھ پا کے وی ڈاکٹر نے، تے ایہنے اودوں وی لد کیتی سی ہوئی سیگی، تے اوہنے اپنا نا، اوہنے کہیا جی گھوڑی بند آ، تے ایہنے بڑا اللہ عالم اے کوئی چیز پر کھا لیا نے، کوئی بورا کھا گئی آ، کچھ نئیں کہہ سکدا۔ ایہناں نے پرے بورے، اودوں میں نا آیا واں رات، اودوں ابو ایتھے سیگے تے ایہدے نا پیراں چ بورے کھلرے ہوئے سیگے۔ ایہناں نوں بڑی عادت ہوندی آ۔ ہن اللہ جانے کی سیگا وچ، سمجھوں باہر آ یار۔ سبز مرچ دا بیج وی اے کہندا، اوہ چینی وی تے سبز مرچ دا۔ ہاں، چینی والی ایہہ گل میں صحیح اے۔ نئیں نئیں، انشاءاللہ ارشان بھائی، میں نا گل بات ہوندی تے ڈاکٹر وی تے کہندا نا کری، اوہنے ہتھ پا کے ویکھیا، اوہنے کہیا بہت سخت جیہڑا نا ایہدے اندر سوڈے ٹائپ بنے ہوئے آ۔ تے باقی ایہنے کہیا کوشش کردے آں کہ جو وی رب نوں منظور ہووے۔ فیر بھائی ڈرپاں شرپاں لائیاں، گھوڑیاں ٹنا ٹن ہو گئی، چھالاں مارے، ساڈے کول چار بندیاں کول پھڑی نہ جاوے بھائی، سوئی نہ لواوے۔ باہروں بھجا بھجا کے لیاندی اے، لیا کے اندر بنھی اے۔ تے حالانکہ جدن اک دن پہلے شامیں جدن ڈھلی ہوئی نا، اوہ اندر بنھی سی، اودوں اوہنے دو دفعہ لد وی صحیح کیتی ہوئی سی، پیشاب نئیں سی کیتا، انجیکشن وغیرہ لائے اوہنے، پیشاب وی کھل کے کر دتا۔ بھائی، انڈیا کا آپ کو کون سا سنگر بڑھیا لگتا ہے؟ کتھے رہندے جناب، ولاگ نئیں آ رہیا۔ ایتھے ہی جناب، اسیں کتھے جانا؟ اچھا جی، ہن اسیں کہیے نا جی سدھو موسے والا، تے سانوں ہن اوہ وی گل کوئی نئیں ہیگی۔ سنگر سارے ہی چنگے آ، سانوں گانے کسے کسے دا چنگا لگدا کوئی کوئی بس۔ ارشان بھائی، انشاءاللہ میں ویڈیو بناؤں گا، تھوڑا سا نا سیٹلمنٹ ہو جائے۔ بن جاندا، مگر میرا خیال ایہدے اندر کوئی چیز ایسی پھس گئی جیہنے ایہنوں اینا ہارڈ کر دتا ہیگا۔ کیونکہ جے بند دا ایداں مسئلہ بنیا ہووے نا، خوراک دی وجہ اسیں ایہنوں کوئی چیز نئیں دتی۔ کینل بھائی، ایتھے ہی آ، جانا کتھے آ؟ ایتھے دھکے کھاندے پھردے آ۔ رشین کیہڑا؟ اور گلٹیر پپی کی لڑائی ہوئی تھی، رشین مرا تھا، وہ بتاؤ۔ اوکے، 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 اوکے۔ اوہ مینوں، اچھا، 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 اچھا۔ اوہ گلٹیر کتوری نئیں جیہڑی بعد چ سیل کیتی میں، اوہ جیہڑی دھون ہی لاہ دتی سی رشین بچے دی۔ اچھا، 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 ہاں، ہاں، مینوں پتا، مینوں پتا۔ اوہ بچہ اندر وڑ گیا سی ہرے۔ کوئی انج دا سین ہویا سی۔ آواز میری بڑی سلو ہو گئی یار، مائیک نہیں، سپیکر نہیں، پتا نہیں کھلا، کال آ گئی کسے دی وچ۔ اور ریگنار 2.0 کب آ رہا ہے؟ او بھا جیہڑا آیا سی، ایہہ 2.0 ہی سیگا۔ ہن 3.0 دی گل کرو۔ منڈا آہندا وی ریگنار سلو آ رہی یار۔ میری آواز سلو آ رہی آ؟ تسیں اپنا والیوم اپ کر کے ویکھو، والیوم اپ کر کے ویکھو۔ آواز مینوں اتلے سپیکر چوں آ رہی، لاؤڈ چوں نہیں آ رہی۔ مینوں تہاڈی تے صحیح آ رہی آ۔ اچھا، تیری آواز نہیں مینوں صحیح آ رہی۔ چل میں کمنٹ پڑھ کے گزارا کریے نا، تیری نہ وی مینوں سمجھ لگے تے خیر آ۔ زین بھائی، ولاگ کب آ رہا ہے؟ انشاءاللہ قریشی بھائی، تھوڑے سیٹلمنٹ ہو لئیے، ایتھے آئے آں نویں نویں ہن۔ جی فیاض بھائی، نہیں، اوہنے بریڈ دوبارہ جیہڑی اپنی وڈی کاہنی اوہ کراس کرائی سیگی دوبارہ گلٹیر میل کولوں، تے اوہ خالی نکلی آ 9 تریک والے دن۔ او میں آکھیا بھلا جی، میں تہانوں شوق کراواں گا، جگنو ورگا کہندے پپی ریڈی ہویا کہ نہیں، میں تہانوں اپنا چھوٹا راکی وکھاواں گا، تہاڈا دل خوش ہو جائے گا۔ ارسلان بھائی، ہیلو۔ ہاں جی، ایہہ اپنا اوہ دونوں گیم لائن والے کول ہی آ۔ او میری وی گل سن لو۔ نہیں آ رہی یار۔ تھوڑی آن ڈئی آ۔ ہیں؟ یار، میں کہیا تھوڑی آن ڈئی آواز۔ تیری آواز بہت سلو آندی پئی اے۔ ایہہ پتا نہیں کی رولا بن گیا۔ لنک کٹ کے جوائن کر ہاں۔ اوہ دوبارہ نہیں جوائن ہو سکدا، کیوں ہو جائے گا؟ دوبارہ ایڈ کر لاں گا نہیں تے۔ بھائی، تھوڑی نہیں، اک منٹ میں ویکھنا کٹ کے، اک منٹ رکو، رکو، رکو۔ آواز ہی نہیں آ رہی۔ سٹیلا ہیگی آ، سٹیلا دتی منڈے جھنگ۔ بھائی گھوڑی کراس ویرے۔ اوہ کہندے ہمیں صحیح آ رہی ہے آواز۔ ہن بول زین۔ آ رہی آواز ہن صحیح؟ اللہ جانے فون نوں تاں نہیں سیک چڑھ گیا پچھوں کتے ہیٹر دا۔ بھائی جی، فون نوں سیک چڑھ گیا جے، فیر مبارک ہووے۔ میں توں وی جاواں مڑ کے۔ ایہہ وی گیا، سمجھو ایہہ وی گیا، اک اگے چلا گیا، ایہہ وی گیا۔ بھائیا۔ ایہہ نا تسیں کتے سلائیڈ تے نہیں تھلے کیتی، اپروں تھلے نیچے؟ سیم جگنو دی کاپی تے رنگ راکی دا، یعنی اکو چیز آ جیہڑا بچہ تیار ہو رہیا اپنا۔ اک منٹ بس۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ زین العابدین، تیری آواز کیوں نہیں آ رہی یار مینوں؟ اوئے ہوئے ہوئے، گرم پانی ڈول پیا میرے اتے یار۔ او بھراوا، میں تے ہن مشین وی ویچنے لائی ہوئی اے۔ کاہدی؟ یار، تہاڈے موبائل چ مسئلہ وا۔ او ٹریڈمل جیہڑی اے۔ میں کہیا دوجے سارے بندیاں نوں صحیح آواز جان ڈئی میری۔ اوہ نہیں اپنا گھوڑی بھراوا 15,000 روپیہ لئی دا کراس کران دا۔ دو دفعہ مطلب اسیں تہانوں ہن کراس کرا کے دتی اے نا، جے تہاڈی خالی نکل آئی اے گھوڑی، ان کیس تہاڈی بچہ مطلب نہیں دتا، پریگننٹ نہیں ہوئی، تسیں اگلی دفعہ اوہنوں چیک کراؤ، مہینے بعد اوہدا الٹراساؤنڈ کراؤ، گھوڑی تہاڈی خالی ہووے، ٹھیک اے، تے تسیں جناب عالی اپنا نا دوبارہ فیر لے آئیو، دوبارہ بغیر فیس توں کراواں گے۔ تے کئی بندے ہوندے آ پیار محبت والے کہ بھائی پیار محبت کرو، اوہ 10,000 روپیہ دینا تسیں بھائی، ٹھیک اے۔ تے اس دوران جے تہاڈی 10,000 چ خالی نکل آئی تے فیر ساڈی ذمہ داری اوہ چ کوئی نہیں۔ جے 15 دناں تے دوجی دفعہ کرا دوں گے۔ زین، تیری آواز ہی نہیں مینوں تے آندی پئی ساری۔ بھائی، تہاڈے بینو سوئی کوئی نہیں، بینو دے پپی کتھوں آنے ہیں؟ تہاڈے موبائل چ فرق اے۔ پتا نہیں میرے موبائل نوں کتے کم تے پے گیا، پے گیا، کم پے گیا اے۔ اوہ آہندا نا، آہندا کم پے گیا، کہندا کم پے گیا۔ رہا ہے۔ ضلع سیال والا۔ نہیں، بینو خالی نکلی سی، بینو وی خالی نکلی، کانی وی خالی نکلی۔ کہندا کہ واہ، واہ۔ واہ، واہ، کیا بات۔ واہ جی واہ۔ بھائی، گاڑی ویچ صحیح گل آ، مینوں نہیں آواز تیری آ رہی ہیگی۔ بھائی جی، تہاڈے موبائل چ فرق اے، موبائل چ فرق۔ پورتا، پورتا۔ اک منٹ، اک منٹ، بولیں ہن۔ بولیں۔ میں کہیا تہاڈے موبائل چ مسئلہ، موبائل چ۔ عوام نوں ساری نوں آواز آ رہی۔ اوہ اتلے سپیکر چ آواز آندی پئی، تھلے والے چوں نہیں آ رہی آواز۔ میرا خیال اے وچ کسے دی کال آئی سی، پتا نہیں، میں کال کٹی، اوہ توں بعد لگدا کم پے گیا تھوڑی دیر دا۔ کم پے گیا، کم پے گیا۔ اج کل ٹک ٹاک تے بڑی ٹرینڈنگ تے۔ کہندا بھائی، گاڑی بیچ کے گھوڑا کیوں لیا؟ گاڑی بیچ کے گھوڑا، گاڑی پہلے ویچی، وقاص بھائی نوں دے دتی۔ لئے سیگے کچھ، ایہناں کول لینے سیگے۔ گھوڑا لیا، دیکھیا، پسند آ گیا۔ میں کہیا گڈی چھوٹی وی لے لاں گے، شوق پورے کرو زندگی۔ ایہہ نہیں، ایہہ نہیں۔ آ لے، آہندا آئی فون لے لو۔ نہیں، ایہہ وی تحفہ گجر دا ای اے بھراوا، گھوڑا وی جیہڑا۔ شرما صاحب، کسے ہور دا نہیں، تحفہ گجر دا ای اے بھائی۔ کر لین دو۔ ایہہ وی تحفہ گجر دا ای آ۔ ایہہ پہلے اپنا گڈی وی بھائی نوں پچھ کے ویچی، بلکہ بھائی نے کہیا سی ویچنی، اوہنے کہنا گڈی ہور لینی، ہن اپڈیٹ کرنی۔ میں ٹھیک آ۔ گڈی وی فیر جدوں گڈی ویچی آ، فیر اودوں گھوڑا لیاؤن توں بعد بھائی نوں میں پچھیا، میں کہیا گھوڑا لبھدا پیا، میں ویڈیو بھیجیاں۔ بھائی نے کہیا وا، میں ویڈیو شیڈیو بنائی، میں ولاگ لاؤنا سیگا، بلکہ میں ایڈٹ وی کر کے رکھیا سیگا، ایہہ اوہ ایڈٹ کرنے والا سی گھوڑے والا۔ تے اوہ بھائی اپنا سارا کچھ کیتا سی۔ میں کہیا یار شرما صاحب، آئی فون ای اے۔ اوہ ایہہ ساڈے والا آئی فون اے، پرلا نہیں آئی فون۔ لڑائی تے نہیں ہوئی پئی؟ نہیں، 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 عدنان بھائی دا کی حال اے؟ ٹھیک نیں، ٹھیک نیں۔ عدنان بھائی کا کیا حال ہے؟ عدنان بھائی شکر اللہ دا ٹھیک آ۔ تے اوہ فیر بھائی جی اپنا عثمان بھائی نے کہیا گھوڑا لے لو، پسند آ تے لے لو۔ ایہی تے میں ویڈیو بنائی سیگی اودن۔ اوہ میں یار اپنا نا اوہ اپلوڈ نہیں کر سکیا۔ اوہ جدوں مینوں اودھروں مینوں غصہ سی ایہدی ویسے کتے والی ویڈیو توں، تے میں کہیا ایدھر ویکھ نا ذرا، توں لوکاں نوں مہینے مہینے گھما کے تے چھیکڑ آ کے کہہ دیندا جی بندے مکر گئے، گھوڑی دا بیانہ دتا۔ مینوں اوہ وی منڈے نے ویڈیو the link بھیجیا سیگا۔ ہاں، تے میں کہیا دیکھ ساڈے نال انج دے بندے، میں کہیا ساڈے نال تھوڑے ضرور آ، مگر جیہڑے ساڈے نال ہیگے مخلص آ۔ اج راتی دیکھ کے آئے گھوڑا تے اگلے دن شام نوں لے اک ہور لینا، جدوں زین العابدین نے پیسے کماؤنے آ نا، ایہنے مینوں کالے رنگ دا لے کے دینا گھوڑا۔ مشکا انشاءاللہ پنج۔ آواز آ گئی، آواز آ گئی۔ آواز آ گئی۔ مبارکاں۔ آواز آ گئی، مبارکاں۔ آواز آ گئی۔ مبارکاں، مبارکاں۔ اوہ فیر نا یار میں بڑا کلوز بیٹھا سی، واقعی بھاویں ہیٹ ہو گیا ہووے۔ آ ہیٹ ہو گیا نا۔ زین کدھر باہر چلا گیا بھائی؟ ایدھر یورپاں چ آ گئے، یورپاں چ۔ ہن پاکستان نوں اللہ حافظ کر دتا آپاں۔ نہیں زین بھائی، مینوں نہیں پتا، اوہی تن کیمریاں والا فون اے جیہڑا ارسلان بھائی روز کہندا سی۔ او بھائی، تن کیمریاں والا ای اے۔ لیکن ارسلان بھائی دی میں گل کرن ڈیا، اوہناں کول آئی فون نہیں آ۔ میں اپنی گل تے کرن ڈیا کہ میرے کول فون آئی فون ای اے۔ ہن توں وی سانوں زین گلاں کردا یار۔ او نہیں، نہیں، او منڈا پتہ کی آکھن ڈیا؟ او آہندا اے بھئی شرما صاحب پتہ نہیں آہندے آ کہ آئی فون نیو لے لو۔ او میں کہیا پرانے آئی فون دا تے دکھ جا لین دے۔ فیر تھلے بندے نے کیتا کہ آئی فون ای آ۔ میں کہیا میرا آئی فون آ، بھائی دا اینڈرائیڈ اے۔ میں ایہہ گل کیتی۔ زین کوششاں چ لگیا سی باہر جان دی۔ میرا آئی فون ای اے تے بھائی دا اینڈرائیڈ۔ او بھراوا، ایہہ ٹینشن نہ لے۔ دیکھ، دین والی رب دی ذات آ۔ بے شک ایویں، ایویں۔ اللہ دی ذات۔ جدوں کوششاں چ لگے سی باہر جان دی۔ ہاں جی، ہاں جی، چلے گئے آں، چلے گئے آں بھائی، پہنچ گئے آں، کوششاں رنگ لے آئیاں اپنیاں۔ میں دعا کیتی سی، میں یا اللہ سوہنیا جی، ہن ایہہ ساڈا معاملہ ہے نا، اللہ جدوں بہتر لیندا تے بہترین دیندا۔ اتے تنزیل بھائی دا کی کمنٹ آ؟ زین بھائی، تسی ماشاءاللہ اٹلی آلے آئی فون کے تے گئی فون کے، اللہ سانوں وی دے گا۔ جی جی سرکار، ایہہ تھوڑی کسے تے لکھیا کہ ایہہ اٹلی آلیاں نوں ای لبھنا اے، کوئی پاکستان چ وی آئی فون بتھیرے نیں، نہیں مسئلہ اے، اللہ خیر کرے گا، انشاءاللہ لبھن گے ساریاں نوں ای۔ زین بھائی، اب تو آپ کے نان PTI phone میں بھی سم چلے گا۔ واہ، واہ، بڑی پیاری گل کیتی۔ آہا، بہت چنگا نا میں۔ واہ، زندہ باد، زندہ باد۔ بالکل، بالکل۔ زین چساں لے رہیا سم چلا کے بھائی۔ ایتھے نان PTI والا حساب نہیں نا ہیگا، ایتھے نہیں مسئلہ ہیگا۔ ایتھے پاکستان والے اوہ کی کہندے نا، ذلالت والا نظام نہیں اے۔ ایتھے صرف سم پاؤ، بھاویں JV آ، بھاویں جیہڑا وی آ، وچ پاؤ تے چلاؤ۔ چلاؤ۔ او بھائی، ڈاکومنٹ کا کیا کرو گے اٹلی میں؟ بھائی، اجے تے نویں آئے آں، ازیل شیل کراواں گے ہور 10 دن ٹھہر کے۔ ایہہ حساب نہیں لگن ڈیا، رش بہت پیا وا۔ نارتھ سپرس میں، میں نے بھی ادھر آنا ہے، اس لیے آپ سے پوچھ رہا۔ سپرس جتھے اوہ منڈا گیا نا، مینوں کل پرسوں اک میتھوں +35 والا کوڈ آ ایہناں دا، کل پرسوں منڈے the message آیا، میں زورو لا بھائی۔ صبح صبح بھائی اوہ کتے کالاں کردا رہیا، میں ستا سی۔ جدوں میں اٹھیا واں 6 وجے، 6:30 وجے میسج دیکھے آ۔ بھائی جی کہندا میں تاں تہاڈی ویڈیو ویکھی، جدوں ویکھے مینوں کال کریو فیر۔ اودوں ہی بندیاں نے ویکھن آؤنا سی بھائی۔ صحیح گل آ۔ اوہ نہیں، اوہ بھائی اسیں تے ایہی صلاح دیواں گے، اسیں جے جداں آئے آں، اسیں تے اگلے نوں ایہی کہواں گے، ایہی طریقہ ٹھیک آ۔ ٹھیک تے نہیں آ، خیر، زندگی موت دا فیصلہ ہوندا ایہدے وچ، لیکن بیسٹ ایہی آ کہ اوتھوں او یار، بس کر جایا کر۔ ویزا ووزا لوا کے آؤ۔ نال نال ایہہ وی میں ایہہ رسک نہیں سی ہیگا، دس، زندگی چوہدری ہے ہی رسک تے ہے۔ جیہڑا وڈا سوچ نہیں سکدا، وڈا کر نہیں سکدا۔ میں کہیا نال ایہہ وی کہو، موت کو ٹک سے چھو کے واپس آ سکتا ہوں۔ ہاں۔ نہیں بھائی، ورک پرمٹ کچھ نہیں ملیا۔ ورک پرمٹ مل گیا، صرف اینا ہی ورک ملیا کہ روٹی آپ پکا لیندا تے آپ ہی کپڑے دھو کے پا لیندا تے آپ ہی کھا لیندا۔ آہ، ایہہ وی میں دو دفعہ جیہڑا اٹھ کے گیا، سالن ہی ہلان گیا سی۔ میں گل دسن لگا، دیکھ۔ ہاں ہاں۔ ہن توں کنی دیر ہو گئی؟ ہاں ہاں۔ یار مزہ تے قسم اللہ دی بڑا مزہ آ رہیا، انج لگدا جداں کتے رشتے داراں دے وچ بیٹھے آں تے گپ شپ مار رہے آں۔ بندے دی اک اوہ ہوندی نا کہ کمیونیکیشن دوبارہ آ جاندی آ۔ ہاں جی، ہاں جی بھائی، ڈنکی لگا کے گیا تھا، ڈنکی لگا کے۔ ایہہ کیڑا ہوندا بھائی، کہندا یورپ دا۔ کیڑا سیگا بالکل۔ یہ کیڑا نہیں، یہ سانپ بن چکا تھا۔ ایہہ میں کہیا ایہہ لائیو تے ہی بہہ کے گلاں کری دیاں ہوندیاں سی، اللہ خیر کرے گا، انشاءاللہ نکلاں گے۔ بس نکل ہی آئے آں۔ ہاں، نکل ہی آئے نا۔ ایہہ کیڑا نہیں تنزیل بھائی، ایہہ سپ بن چکیا سی۔ ایہہ بس کوئی نہیں۔ یار، انشاءاللہ نا ہن نا چوہدری آہستہ آہستہ نا اللہ نے کرم کیتا، ہن ولاگ ڈیلی شیئر توں وی بنایا کر، میں وی پایا کراں گا۔ سب توں پہلے تے اک ویڈیو بنا کے لاویں نا ذرا سوہنا جیہا تھمبنیل شمبنیل کہ یار میں یورپ کیسے پہنچا۔ اب ایہہ کال آ گئی، میرا کال توں باہر ہونا پونا۔ میں انشاءاللہ بناواں گا ویڈیو، دوستاں نوں آگاہ کراں گے اس دے متعلق، کس طرح پہنچے، کی سٹوری سی۔ نہیں، نہیں، نہیں۔ ہاں، ہاں، سارا میرے کول جنگل دیاں ویڈیو، سارا کچھ پیا۔ میں تہانوں وی سینڈ کراں گا واٹس ایپ تے لائیو توں بعد۔ نہیں، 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 ایران، ٹرکی ٹرکی والا کم نہیں ہیگا۔ میں بھائی ادھروں رشیا والی سائیڈ توں آیا، رشیا والی سائیڈ توں۔ رشیا والی سائیڈ سے۔ مزہ آ گیا، یقین کرو، تہاڈا میسج میں پڑھ لیا جے۔ کیڑا چڑمڑ چڑمڑ کردا باہر جان دا۔ کتے نال مونگ پھلی وی ہوندی نا تے ہور چس آنی یار۔ من انج لگ رہیا۔ اوہ ہن میں ویکھیا کہ جیہڑے ٹک ٹاک تے وی جی، جی، بہت شکریہ جناب، ماشاءاللہ بہت اچھا لگ رہا ہے۔ انوسنٹ بچہ جی، بہت شکریہ۔ اچھا، کال۔ اچھا، دوبارہ آ گئی سی۔ اچھا، زین بھائی کتنے دن میں پہنچے اٹلی؟ اللہ سلامت رکھے آپ کو دونوں کو، میرپور خاص۔ اللہ کر کے ہوندی آ۔ شعیب علی، زین بھائی کتنے دن میں پہنچے تھے اٹلی اور اللہ سلامت رکھے آپ کو دونوں کو، میرپور خاص سندھ۔ ماشاءاللہ جی۔ او بھائی، پہنچ تو گیا تھا میں 23 دن میں، بعد میں وہاں پہ کیمپ شیمپ لگ گیا تھا 6 مہینے کا۔ یار، ایہہ تاں کال دی وجہ توں ہوندا، وائی فائی چل گئی لگدا۔ تسی اوہ do not disturb دے اتے لگا دیا کرو۔ اجازت آ جناب عالی، اجازت آ۔ ویر کہندا میں لگا جناب عالی سون تے میں کہندا سویرے کم تے جانا آ۔ صرف 7 منٹ رہ گئے، گھنٹہ ہی آپاں پورا کرنا، آواز وی جا رہی اے یار۔ ہاں، نہیں، نہیں، ٹھیک آ، اوکے کرو، اوکے کرو، میرا وی سالن بن چلیا۔ پر زین، آ بھائی the message آیا وا، بھائی اندازاً خرچہ کتنا وا؟ میں تے کہنا یار ویڈیو بنا کے لا دے۔ بھائی چلو ایتھے دس دینے آں، تقریباً چلو ہر بندے the game دا مختلف حساب آ، مختلف حساب کتاب آ، تے تقریباً 55-56 لکھ روپیہ آیا خرچہ، اتنا کو آیا خرچہ۔ لیبیا سے ہو رہی ہو؟ او نہیں بھائی، اگے تن کشتیاں ڈب گئیاں اج یونان ولوں۔ لیبیا سے ہو کر گئے ہو؟ نہ نہ بھرا، معافی دے، لیبیا ولوں نہیں جانا اسی، لیبیا والا وی کوئی کم آ۔ اچھا وی باقی گلاں تے ساریاں چھڈو، تسی سانوں ساری گل زین ویڈیو بنا کے دس دئیں یار، لا کے نا سامنے جداں فون رکھ کے۔ میں یورپ کیسے آیا، ٹھیک ہے جی، کیہڑے کیہڑے راہواں توں آیا، 2 2، 4، 5 5، 7 7 منٹ دا ولاگ کر کے نا۔ تے ایہہ بھائی جی بیٹھا پتہ کیہڑے بندے کول؟ جدوں ایہہ لائی نی نا، اگلی ویڈیو لائی نا کہ میں یورپ کیسے آیا، میں یورپ کن کے پاس آیا، تے اوہ حماد بھائی دی ویڈیو لازمی لاویں۔ نہیں نہیں، انشاءاللہ لاواں گے، لاواں گے۔ ایہہ وی ہن میں تہانوں دساں جناب عالی، دبئی توں 10,000 درہم لگ رہیا اے یورپ دا لیگل، لیکن ایہہ کیڑا سانوں کوئی نہیں بھراوا۔ ایہہ کوئی نہیں، ایہہ بھاجی جیہو جیہے پاکستان دے حالات ہو رہے نا، ایہہ کیڑا پئے گا انشاءاللہ۔ ایہہ تے دماغ دی بس جیہنوں جنون ہو جاندا، کم تے نہیں جانا بھائی، آرمی دی ڈیوٹی اے، اسیں تہانوں پتہ اے، تہاڈے ولاگ دیکھدے سی شام ٹائم۔ اچھا صحیح۔ ایہہ تاں چودھری بوٹاں والا آ گیا تاں میں تاں لگا دوڑ۔ ہاں۔ ایہہ وی پچھو بوٹاں والا پاک فوج آ کہ ناپاک فوج آ؟ کیہدی؟ بھائی۔ اوہ انگریز وائٹ کلر دا جیہڑا جگنو نال لڑایا سیگا۔ سی اوتھے ایہناں نے کبوتر شبوتر وی سانوں دتے سی، جال چ رکھے سیگے۔ اوہ حماد بھائی، زین ویڈیو بنا کے اگلی لاویں، دسیں، اچھا۔ ہاں ہاں، انشاءاللہ، انشاءاللہ میں لاواں گا۔ بس آہو، آہستہ آہستہ one by one, one by one لائیں، ہیں۔ ہاں، اگلے اتوار انشاءاللہ نا ویڈیو ضرور اپلوڈ ہوئے گی۔ اگلے اتوار۔ آواز چلی گئی جدوں دی کال آئی اے۔ بس شکر ای اللہ نے، نو کمنٹس۔ جیندا اللہ نے جتھے نظام لایا، اوتھے رب لگا۔ دیکھو، یوکے کا 2 سال کا ورک پرمٹ کا 65 لاکھ لے رہے ہیں، آپ لیگل چلے جاتے پھر۔ او بھراوا۔ بھائی جی، ولاگ کیوں نہیں بناتے آپ؟ ارسلان بھائی جی، میرا بھائی، سعودی بہت لوگ جاتے۔ نہیں، نہیں، نہیں بھراوا، تسیں سوں جا میرا ویر تے ٹائم نال۔ آہو۔ ایہہ نہ ہووے لوکی ایہہ آہن راتیں چنگی بھلی تے لائیو کیتی سیگی، ہیں؟ اللہ دے حکم نال تے کیڑا نہیں، شوق ہوندا، شوق کا اناکونڈا۔ شوق کا اناکونڈا۔ بندہ بن، بندہ بن۔ ایہہ سانوں ہی ودھ گیا یار، دس۔ ہاں جی، شکر اے اللہ دا۔ او بھراوا، لیگل جا رہے ہیں بہت لوگ میرے۔ سیگے۔ کتھوں کتھوں نہیں سر مارے اسیں۔ نال کوئی کم کردے نوں ہو گئے ہوندے ہن۔ او بھائی، اچھی سیلری ہووے، سیلری سلپس لگدیاں تہاڈیاں، تہاڈی سیلری سلپس لگدیاں، اقامہ لگدا اے، اوہ اچھی جاب ہووے، NOC لگدا اے نال، بڑے معاملات نیں یار پہلے۔ نہیں، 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 ڈلیوری کوئی نہیں، ویسے ای نیڑے۔ ہاں۔ تے کانی جیہڑی خالی نکلی اے، اک ہن کراس کراؤنی اے، لگدا ہیٹ تے آئی ہوئی اے۔ ہاں جی، ہاں جی، شکر اے اللہ پاک دا جی، اسد بھائی صاحب ودھیا ٹھیک ٹھاک۔ ہاں ہاں، کیڑا کڈھدے ہن بھائی، ہن پہنچ گئے، ہن کیڑا ای کڈھنا۔ ہاں، بھیجو یورو، یورو۔ اجے اک دی کھلی، اک دی کھلی بناؤنی، 5 سال پچھے نہیں ہٹنا۔ نہیں، نہیں، نہیں بھائی، ٹینشن نہ لو۔ جانا وا سمجھنا پچھلے مر گئے، ہلے وی واپس نہیں آؤنا چھیتی۔ پچھلے مر گئے۔ 5 سال کیوں، 10 سال نہیں پچھے ہٹدے۔ اچھا۔ میں کی پہلی واری آؤنا یا ایہہ پہلے وی کدی؟ کہندا بھائی 10 سال ہو گئے مینوں، 10 سالاں بعد میں پہلی وار تیرا، میں کہیا بھلا ایہہ۔ فائدہ سب توں زیادہ۔ او بندیا دا بچے دا دسو یار، کی اے، بندیا کا بچہ کیسا؟ بچے کھاواں گا، ٹھنڈ بڑی آ تے میں اینی دیر بیٹھا وی رہیا تے ویکھ لو سامنے ہیٹر لایا جے۔ زین نے مینوں کہیا سیٹنگ کر لیندے، میں تہانوں فیر وکھانا۔ آ ویکھیو ذرا۔ پچھلے سیزن والا کڈھا، ایہنوں میں ایتھے تاراں پروئیاں اتے راڈ اوندا پٹھا سدھا کیتا، ایہدی مہربانی چل گیا۔ نہیں تے اینی دیر ٹھنڈ چ کتھوں بہہ ہونا سیگا۔ نہیں، نہیں، یہ اچھی لینگویج نہیں ہے میرا بھائی، یہ زین، توں میں ہن رستے سیگا۔ 24-25 تریک نوں کہن لگا، 26 تریک دا بخار چڑھن لگا ای او۔ ہفتہ تے پہلے مت ماری رکھی تے بعد چ بھائی جی گلا خراب تے کھانسی، اوہنے کم از کم 2 ہفتے لگے۔ کہلا کرونا ہی ہو گیا ہیگا۔ ہن آواز صاف ہوئی اے یار، کی گل آ؟ ہو گئی آواز صاف؟ ہن آواز آئی اے صحیح۔ یار تنزیل بھائی، ایہہ شوق آ تے شوق دا کوئی مل نئیں۔ شوق واسطے جان وی حاضر ہوندی آ۔ تہانوں ایہہ گل چلو تے میں دس دینا، ایہدے واسطے بڑا کچھ کیتا۔ ایہہ تے میں جاندا یا ارسلان بھائی جاندے یا میری فیملی جاندی یا رب جاندا بس۔ اس توں علاوہ زین نوں تے شروع توں بڑا شوق اے نا۔ ایہہ تے جدن میں پہلے دن یوٹیوب دی ویڈیو وی بنائی آ، اوہ وی ایہہ سوچ لو اودوں وی مینوں شوق ہی سیگا۔ پاکستان میں رشتے مل جاتی ہیں۔ مل جاندیاں، مل جاندیاں، مل جاندیاں۔ مل جاندیاں، بھین چو پیسہ ہووے تے کیہڑی شے نئیں لبھدی، دس۔ اوئے یار، کی اے یار؟ ہیں؟ زین بھائی، آپ کو گیم ایہنوں کہہ رشین چھڈ، جیہڑی مرضی لا لا توں۔ بھائی ارشان بھائی، واقعہ سنائیں گے انشاءاللہ ویڈیو بنا کے ڈیٹیل کے ساتھ۔ زین بھائی، اٹلی میں انگریزی میں، انگریزی پتہ نہیں کی کہیا۔ مطلب انگلش بولدا، زبان دا پچھدا ہونا نا، زبان دا۔ نہیں، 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 اٹالین، اٹالین بھائی، اٹالین، اٹالین۔ Ciao, come sta? Tutto bene? او فیصل آباد میں یہ والا، او نہیں، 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 نہیں۔ ایہہ بھائی جی یورپاں چ بیٹھا ہویا، منڈی گجرات، بس۔ بس۔ نہیں، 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 نہیں۔ بھا جی، میری گل سنو، میری گل سنو۔ ایہہ غلط فہمی اج توں 4-5 سال پہلے سیگی۔ ہن ایتھے بھا جی گوجرانوالے دی وی بڑی عوام آ۔ جھنگ، سرگودھا، سیالکوٹ بے بہا بھریا پیا، فیصل آباد وی بے بہا بھریا پیا۔ کہندا بھائی انڈیا میں 5000 میں مل جاتی ہے۔ میں ویکھدا ہوندا ویڈیو عامر TRT والے دی۔ اوہ پیو کر۔ رشین لے آنا۔ رشین سمجھ کے فوٹو بھیجدا، کہندا، "پاپا، یہ والی لے آؤ۔" اوئے ہوئے ہوئے۔ فرق بتاتا ہوں۔ اوئے ہوئے، اودوں تے اوہ گھر ہی نہیں گیا ہونا۔ چنگا ویر جی، ڈیوٹی صبح۔ ٹھیک ہو گیا بھائی، بس اسی وی اللہ حافظ کرن لگے آں، ایدھر روٹی شوٹی کھائیے، ہن ٹائم ہو گیا پورا۔ ہاں۔ ماریے فیر نعرہ۔ نہیں، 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 میرا ویر، مزہ آیا تنزیل بھائی۔ انشاءاللہ تعالیٰ صبح اللہ دے حکم نال ویڈیو بنائی ہوئی آ، ایڈٹ کر کے انشاءاللہ لاواں گا، ساری تفصیل وغیرہ ویڈیو دس داں گا۔ تے باقی زین العابدین صاحب، تسی وی ویڈیو لاؤ ذرا، ساری ڈیٹیل دسو۔ انشاءاللہ جی، انشاءاللہ، انشاءاللہ ٹائم کڈھدے، ٹائم کڈھ کے تے بنانے۔ آہستہ آہستہ۔ لا دینی آ، ہر شے انشاءاللہ دے دینی رب۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ رونقیں لگیں گی، بہار تو آئے گی، خزاں جائے گی۔ ہاں، انشاءاللہ۔ اوکے جی، اللہ حافظ۔ چینل نوں لائک کرو، سبسکرائب کرو۔ ملاں گے نیکسٹ ویڈیو فیر۔ اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ۔ اللہ حافظ۔ ایہہ کٹنا کتھوں؟ ایتھوں کٹنا اے۔